امام دے کول آمین بالجہر دی حدیث نہ پہنچی ہوئے ہو سکتا ہے کسے امام صاحب کول سینے تے ہاتھ بنن والی حدیث نہ پہنچی ہوئے ہن تے علم دا دور ہے ہن تے تحقیق دا دور ہے ہن کیویں آنا جناب میں او دی من کے نبی پاک دی حدیث کیویں مننا کڈیاں کڈیاں سونیاں سنتا کڈیاں پیاریاں سنتا درجنا دے نال حدیثاں موجود نے دینا وی ہے تے آنا ہے جناب میں نو سمجھ نہیں ہوندی ہے جے نہیں نبی پاک دی ہر گل مننی ہے نبی پاک دی ہر حدیث مننی ہے نبی پاک دی ہر سنت بولو ہر سنت عمل کرنا ہے ہر سنت عمل کرنا ہے ہر سنت جے ہر سنت عمل کریں گا ہر حدیث نو مان گے پھر ہوئے گا کہ آقا دیاں جن نے اپنائیاں سنتا جنت وچ آقا دے او نال ہوئے گا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا او دا رتبہ کمال ہوئے گا میرے آقا جد سواری تے سوار ہونگے نال نال مدنی دے یار ہونگے ہاتھ وچ ڈاچی دی مہار پھڑ کے اگے اگے چلدا بلال ہوئے گا اچھی کہہ دو سبحان اللہ آقا دیاں جن نے اپنائیاں سنتا جنت وچ آقا دے او نال ہوئے گا اور گل سن والی سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے ربانی صاحب سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثر دا جام تینو ملے پین نو پلان والا آمینہ دا لال ہوئے گا آقا دیاں جن نے اپنائیاں سنتا جنت وچ آقا دے او نال ہوئے گا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا او دا رتبہ کمال ہوئے گا رب نفسی دے جدو پکارے ہونگے تھاؤ تھائی کم دے پیسارے ہونگے میں کہنا مان لو میرے نبی نو فائدہ دیئے رب نفسی دے جدو پکارے ہونگے تھاؤ تھائی کم دے پیسارے ہونگے رب دے پیارے لاڈلے حبیب نو او تیوی امت دا خیال ہوئے گا آقا دیاں جن نے اپنائیاں سنتا جنت وچ آقا دے